سب توں پہلے جی میں مبارکباد پیش کرنا ایس کانفرنس دے حوالے نال، ایس بھرمویں کانفرنس دے حوالے نال پنجاب ہاؤس دی انتظامیہ، خصوصاً مدثر اقبال بٹ صاحب، پنجابی لینگویج موومنٹ نوں اور سارے ساتھی جیہڑے ایہدے وچ شریک نیں اور سارے معزز مہمان نیں تے صاحب صدر صاحبہ ڈاکٹر نبیلہ رحمان صاحبہ دی اجازت دے نال میں اج دا جیہڑا مقالہ ہے، چونکہ حکم دتا گیا ہے جی مختصر کرنا ہے، تے لہٰذا کوشش کرنے آں مختصر کرن دی۔ تے ایڈا وڈا شاعر ہوئے، اوہدے بارے لکھیا وی ہوئے مہان پنجابی صوفی شاعر، تے فیر آکھیا جائے کہ 10 منٹ چ اوہنوں مختصر کر کے کرو، تے ہے تے اوکھا کم، لیکن چلو جس طرح تہاڈا حکم۔ تے گل ہے جی، تہانوں پہلی مبارکباد تے ایہہ وے کہ مہان پنجابی صوفی شاعر خواجہ غلام فرید کانفرنس دیاں دھماں ایہدے آؤن توں پہلاں ہی، ایہدے منعقد ہون توں پہلاں ہی پے گئیاں سن۔ اور ہر پاسے پنجاب دے ہر علاقے چ، شمالی علاقہ، جنوبی علاقہ، ماجھے دا علاقہ، ہر اک نے اس نوں محسوس کیتا اور دھماں پے گئیاں۔ جس طرح خواجہ فرید لکھدے نیں نا، گھر گھر دے وچ دھماں پئیاں حسن رنجیٹھے یار دیاں، کئی ہیراں وچ جھنگ کرلاون جیہڑیاں ہوون تن وار دیاں، کئی سسیاں وچ تھلاں دے جیہڑیاں طالب ہن دیدار دیاں، یار فرید جیہڑا راہوں ولیاں نہ ارار نہ پار دیاں۔ تے دیکھو جی، گل اس طرح کہ رنجیٹھے یار دا رولا پے گیا اس کانفرنس توں پہلاں، اور ایہہ اس گل دی کڑی ہے کہ مہان پنجابی صوفی شاعر خواجہ فرید رحمت اللہ علیہ دی جیہڑی کم ہے نا جی، اوہ بہت وڈا ہے اور اوہناں دے کم نوں ہر کسے نے منیا۔ اور ایہدے نال نال میں شروع چ ہی تجویز پیش کر دینا جناب مدثر اقبال بٹ صاحب نوں اور دیگر دوستاں نوں جیہڑے پنجابی سیوک ایتھے بیٹھے نیں کہ ایہہ صرف خواجہ فرید تک ایہہ سلسلہ نہیں رہنا چاہیدا۔ مہان پنجابی صوفی شاعر سلطان باہو کانفرنس وی ہونی چاہیدی ہے۔ مہان پنجابی صوفی شاعر پیر مہر علی شاہ کانفرنس وی ہونی چاہیدی ہے اور مہان پنجابی صوفی شاعر مولوی لطف علی بہاولپوری کانفرنس وی ہونی چاہیدی ہے، کیونکہ ایہہ سارے پنجاب دے نیں۔ اور اج دا مقالے دا جیہڑا میرا سرنامہ ہے، اوہ وی خواجہ غلام فرید دی پنجاب تے پنجابی نال جڑت، اوہ کی سی؟ گل اس طرح جی کہ دھرتی دے نال جیہڑی جڑت ہے، ایہہ تے خواجہ فرید نے بابا فرید کول سکھ لئی سی۔ اوہناں دا ناں غلام فرید رکھیا گیا۔ اوہ جدوں وارث شاہ ہوراں نے کہیا سی نا جی، اوہدے وچ اپنے ہیر دے وچ کہ مودود دا لاڈلا پیر چشتی، شکر گنج مسعود بھرپور ہے جی، خاندان وچ چشت تے کاملیت، شہر فقر دا پٹن معمور ہے جی، 22 قطباں وچ ہے پیر کامل، جیں دی عاجزی زہد منظور ہے جی، شکر گنج نے آن مقام کیتا، دکھ درد پنجاب دا دور ہے جی۔ تے ایہہ جیہڑا دکھ درد پنجاب دا ہے نا جی، دور کرن دی جیہڑی گل کیتی گئی، ذرا غور کرو، اج توں 900 سال پچھے ٹر جاؤ نا، بابا فرید دا جیہڑا تقریباً دور بندا ہے، تے اوہ جیہڑا پنجاب سی، اوہ کی سی، اس نوں ذرا غور کرنا چاہیدا ہے کہ خاک نال جیہڑی محبت سی، اوہ بابا فرید نے سکھائی تے کی آکھیا، فریدا خاک نہ نندیے، خاکوں اجیڑ نہ کو، جیوندیاں پیراں تھلے مویاں اپر ہو۔ تے سو خاک نال جیہڑی محبت سی، دھرتی نال جیہڑی جڑت سی، تے میں فیض احمد فیض نوں پڑھ رہیا کہ فیض احمد فیض نے کہیا کہ میں خواجہ صاحب دے کلام توں بہت متاثر ہاں۔ علامہ اقبال بہت متاثر سن، منیر نیازی متاثر سن۔ جیہڑیاں تھاواں صوفیاں جا کے لئیاں مل، اوہناں دے درد دی تاب نہ سکیاں جھل، اکو کوک فرید دی سنجے کر گئی تھل۔ تے فیض کہندے نیں کہ دھرتی نال جیہڑی جڑت ہے نا جی، خواجہ فرید دی، اوہ مثالی ہے۔ اور محبت چاہے اوہ روہی ہووے، چولستان ہووے، صحرا ہووے۔ اور خواجہ فرید نے سوہنی مہیوال لکھیا، خواجہ فرید نے ہیر رانجھا لکھیا، خواجہ فرید نے سسی پنوں لکھیا۔ اور ملفوظات دے وچ خواجہ فرید کہندے نیں کہ میں چولستان دے وچ جیہڑی عبادت اور ریاضت کیتی، اس دے نال میرا جیہڑا طبعی رجحان ہے، اوہ طبعی میرا جیہڑا رجحان ہے، اوہ سسی دے قصے ول اے، سسی دے قصے ول اے۔ لیکن آپ نے کم از کم، میں اگے وی اکثر عرض کرنا ہونا، 125 وار، 125 وار رانجھا تے رانجھے دے متعلق جیہڑیاں چیزاں نیں، انہاں نوں بیان کیتا۔ اور آپ نے فرمایا، مائی ہیر عاشقاں دی استاد ہے، اوہ عاشقاں دی سردار ہے۔ اس لئی آپ نے بار بار اس قصے نوں بیان کیتا اور دھرتی نال اپنی جڑت دا ثبوت کیتا۔ اور تسی دیکھو نا، تخت ہزارے توں جو تسی جھنگ ول جاندے ہو، ایہہ کی ہے؟ جھنگ دا اج وی ذرا نقشہ دیکھو پنجاب دا، سینٹر آف پنجاب، ذرا نقشے نال دھیان کرو نا، تے جیہڑا جھنگ سیال اور تخت ہزارے دا جیہڑا سفر ہے، اس نوں خواجہ صاحب نے بیان کیتا اور دھرتی نال اپنی جڑت دا ثبوت دتا۔ تے میں خواجہ فرید دا جیہڑا فلسفہ ہے، وحدت الوجود دے نال تعلق سی، اس نوں انہاں بیان کیتا۔ اور وحدت الوجود دے حوالے نال بہت ساریاں بھلاں نیں۔ مثلاً اس نوں بہت سارے لوگ الحاد دی طرف لے جاندے نیں، جیہڑا کہ حرف غلط دی طرح غلط ہے، کیونکہ خواجہ صاحب یا ہور کسے صوفی نے ایہنوں اس طرح بیان نہیں کیتا جس طرح بیان کر دتا جاندا ہے۔ تو گل اس طرح ہے کہ جی اوہ جیہڑا پچھوکڑ ہے وحدت الوجود دا، اوہ کی ہے؟ صرف اک واقعہ میں بیان کر کے گل نوں خواجہ صاحب تے لیاواں گا کہ اک مشہور صوفی نیں بایزید بسطامی رحمۃ اللہ علیہ، انہاں دے مرید آپس وچ گلاں کر رہے سن کہ اک ویلا سی کہ رب توں علاوہ کجھ نہیں سی، رب توں علاوہ کجھ نہیں سی۔ آپ متوجہ ہوئے انہاں دی گل ول، تھوڑی دیر بعد آپ مسکرائے۔ آپ نے فرمایا، کی کہہ رہے سو؟ انہاں کہیا، جی رب توں علاوہ اک ویلا سی کجھ نہیں سی۔ آپ نے فرمایا، اج وی رب توں علاوہ کجھ نہیں، کیونکہ ہک ہے، ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے، جیہڑا ہکو do کر جانے اوہ کافر مشرک ہے۔ ٹھیک ہے جی، ایہہ وحدت الوجود ہے۔ اوہ وجود جیہڑا ہے نا جی، اس وجود دی جیہڑی تلاش ہے، اوہ کی ہے؟ اوہ ایہہ وے، اوہ خواجہ فرید فیر کس طرح اس نوں بیان کردے نیں؟ اوہ آہندے نیں، جگ فقیر چا کیتا، عشق ودی، رلاں جنگل بر وچ، سوز جگر وچ، ہندوستان پنجاب وی سارا کوچا، گلی شہر وچ، سوز جگر وچ، دلبر باجھوں جیون کوڑا، کیا بہہ کریساں گھر وچ، سوز جگر وچ۔ کپڑے لیراں ہنجو سیڑاں، جندڑی سول قہر وچ، سوز جگر وچ۔ غلام فرید رب ڈکھڑے ٹالے، متاں ملم یار سفر وچ، سوز جگر وچ۔ اوہ یار دی جیہڑی تلاش ہے، اوہ رب دی تلاش ہے۔ ٹھیک ہے نا جی؟ اس لئی آہندے نیں، نہ طلب ملک دی نہ مال دی، مستی خدائی خیال دی۔ نہ طلب ملک دی نہ مال دی، نہ مستی خدائی خیال دی۔ تو اسے چیز نوں بیان کردے نیں۔ اور فیر اسے لئی اوہ بار بار اپنی دھرتی نال جڑ جاندے نیں۔ اوہ کہندے نیں، وچ روہی تے رہندیاں نازک نازو جٹیاں، راتیں کرن شکار دلاں دے، دناں تاں ولوڑن مٹیاں، تے سہہ سہہ دلڑیاں پھٹیاں۔ ٹھیک ہے جی، تے ایہہ انہاں دا دھرتی نال تعلق ہے۔ لیکن اوہدے نال نال ایہہ سانوں ایہہ ذہن چ رکھنا چاہیدا ہے کہ جیہڑا میں شروع چ بیان کیتا سی، شکر گنج نے آن مقام کیتا، دکھ درد پنجاب دا دور ہے جی۔ اوہ جیہڑا دکھ درد پنجاب دا اوہ کی سی، اس نوں خواجہ فرید نے ایڈریس کیتا اور اس نوں انہاں نے بیان کر کے بابا فرید دی طرح اگانہہ ودھے۔ اور اوہ پیروکار کیہدے سن؟ بلھے شاہ دے، سچل سرمست دے، شاہ حسین لاہوری دے۔ اور صرف اک گل نہیں بلکہ انہاں دے ملفوظات بولدے نیں۔ انہاں اپنے ملفوظات دے وچ بلھے شاہ دا حوالہ اور شاہ عنایت قادری دا مقابیس المجالس دے وچ حوالہ دتا ہے۔ اس دے نال نال انہاں نے حوالہ کیہدا دتا ہے؟ شاہ حسین لاہوری دا۔ اور دیکھو بلھے شاہ صاحب دی جیہڑی اوہ، مطلب، اوہ جیہڑا انہاں نے پیغام دتا، اوہ پیغام پھیلیا اور سچل سرمست نے وی فیر انہاں دی گل نوں بیان کردیاں خیر پور دے وچ کی کہیا سی؟ بلھے شاہ کوں بیراگو کیتا ای۔ بلھے شاہ کوں بیراگی کیتو ای، جنہاں دا شہر قصور۔ یعنی بلھے شاہ دی آواز پہنچی خواجہ فرید تک، سچل سرمست تک۔ اور خواجہ فرید چونکہ ریسنٹ ایس دور دے شاعر نیں، اس لئی کہ 1901 انہاں the debt of death ہے۔ انہاں دا جیہڑا سارا دور ہے، اوہ پنجاب دی دھرتی دے نال انہاں دا جیہڑا لنک ہے، اس نوں انہاں بیان کیتا۔ ہر صورت وچ دلدار ڈٹھم، کل یار اغیار کوں یار ڈٹھم۔ ہک نور دے سب اطوار ڈٹھم، اللہ نور السماوات والارض۔ انہاں اس نوں ترجمہ کیتا، ہک نور دے سب اطوار ڈٹھم۔ تے اوہ فیر کی کہندے نیں، ہے عرب شریف سدھائی، بو سندھ پنجاب دی آئی۔ اور ملک پنجاب انہاں دے پیش نظر سی خواجہ صاحب دے۔ اور ملک پنجاب نوں جس طرح وارث شاہ نے بیان کیتا سی کہ نادر شاہ دو ہند پنجاب تھڑکے، میرے باپ دا دت بونچال کیتو ای۔ اور اس چیز نوں ذہن چ رکھنا چاہیدا ہے کہ اسی سارے، میں اکثر کہنا ہونا، کہ پنج دریاواں تک محدود نہیں رکھنا چاہیدا پنجاب نوں۔ اسیں سپتا سندھو ہاں، اسیں سپت سندھو۔ سپت سندھو رگ وید دے وچ پنجاب دا پرانا ناں ہے، اور جدوں بابا فرید دا دور ہے، اس نوں تسیں سپت سندھو دے تناظر دے وچ، اس پچھوکڑ وچ ذرا سٹڈی کرو کہ سپت سندھو کی؟ ستلج، بیاس، راوی، چناب، جہلم، سندھ تے سرسوتی۔ تے بابا فرید اوہدے نمائندہ نیں اور اوہدے وچ پورا پاکستان تقریباً آ جاندا ہے۔ تے اس لئی جیہڑا بابا فرید دی جیہڑی کوک سی، اوہی خواجہ فرید دی کوک ہے۔ ساڈا دوست دلیں دا نور محمد خواجہ، ڈُلھا یار چہیندا نور محمد خواجہ، عرب وی تیڈی، عجم وی تیڈی، ملک پنجاب دا راجہ۔ یعنی اوہ جیہڑا ملک پنجاب دی جیہڑی اوہناں نمائندگی کیتی کہ ہند اک وکھری اک جیہڑا ملک سی اور پنجاب اک وکھرا ملک سی، جس دا اج ناں پاکستان ہے۔ تے خواجہ صاحب دا میں جس طرح اگے بیان کیتا ہے کہ دھرتی نال جیہڑی اوہناں دی جڑت سی، اوہناں نے ہار سنگار دی گل کیتی، اوہناں کجلا سرخی دی گل کیتی، اوہناں نے بوٹیاں دی گل کیتی، اوہناں پیلھو دی گل کیتی، آ چنو رالی یار پیلھو پکیاں نہیں، کئی بگڑیاں، کئی ساویاں، کئی نیلیاں۔ سو کہن دا مقصد ایہہ وی اوہناں دا مشاہدہ سی، اوہ دھرتی نال اوہناں جڑت نوں بڑا خوبصورت انداز دے نال بیان کیتا۔ مگر اوہ صرف ہجر دے شاعر نہیں سن، اوہ وصال دی وی گل کردے نیں۔ آئے مست دیہاڑے ساون دے، واہ ساون دے، من بھاون دے۔ ٹھیک ہے نا جی؟ اوہ دھرتی نوں اور جھوک وسان دی گل کردے نیں، جھوک اجاڑن دی گل نہیں کردے صرف، اوہ صرف درد دی گل نہیں کردے بلکہ درد نوں دور کرن دی وی گل کردے نیں۔ اس لئی اوہناں جس لے کہیا اس نوں، نواب بہاولپور نوں، کہ سہجوں پھلوں سیج سہا توں، بخت تے تخت کوں جوڑ چکا توں، اپنے ملک کوں آپ وسا توں، تے پٹ انگریزی تھانے۔ تے جیہڑے انگریزی تھانے پٹن دی اوہناں گل کیتی، اوہ دیکھو نا، اودوں کر چھڈی جدوں کہ جی انگریزاں دے نال خوشگوار تعلقات استوار کرن دی گل ہو رہی سی کہ اجے اساں تعلقات انگریز نال بہتر کرنے نیں۔ اوہ ساریاں سیاسی جماعتاں جیہڑیاں کہ بعد وچ بنیاں، اوہ اس کوشش دے وچ سن کہ ایہناں تعلقات نوں بہتر کیتا جائے۔ مگر خواجہ فرید نے اودوں ہی کہہ دتا سی کہ نہیں بھائی، تعلقات بہتر کرو مگر اپنے ملک نوں آپ وساؤ۔ ٹھیک ہے نا جی؟ اور اسے لئی فیر پاکستان بنیا اور استاد عشق لہر جیسے لوکاں نے اوہدے وچ حصہ لیا تے اوہناں نے کہیا پاکستان بن کے رہوے گا۔ یاد رکھو کڈھے ہوئے حساب حسابیاں نے، چھیتی قافلہ منزل تے پہنچنا ہے، چک لے ہن قدم پنجابیاں نے۔ تو پنجابی جدوں قدم چکدے نیں، فیر کامیابی یقینی ہو جاندی ہے۔ اس لئی پنجاب مینز پاکستان، پنجاب دا مطلب ہی پاکستان ہے۔ اس لئی میں کہنا چاہنا کہ جیہڑی میں تہاڈے نال گل کیتی خواجہ فرید دے حوالے نال، اوہ ایہہ ہی ہے کہ اوہناں دی جڑت پنجاب تے پنجابی نال بہت زیادہ مضبوط ہے، اور ایسے چیز اوہناں نوں ملفوظات دے وچ ملدی ہے۔ کدھرے کسے ہور زبان دا ذکر نہیں ملفوظات دے اندر۔ عاطف صاحب، مینوں ٹائم the احساس ہے تے میں جلدی انشاءاللہ وائنڈ اپ کرنا۔ تے خواجہ صاحب نے اس گل نوں بیان کیتا اور بار بار بیان کیتا۔ تے اوہ جیہڑا میں تہانوں کہہ رہیا نا کہ دھرتی دے نال جیہڑا لنک ہوندا ہے، اک ذرے دے نال، اک خاک دے نال جیہڑا لنک ہے، اوہ کی ہے؟ اوہ ہی ہے جو خواجہ صاحب نے کہیا سی کہ ہر صورت وچ دلدار ڈٹھم، کل یار اغیار کوں یار ڈٹھم۔ ایہہ مذہب پاک نبیاں دا، ایہہ مشرب صاف صفیاں دا، ایہہ رشد ارشاد ولیاں دا، آیات ڈٹھم، اخبار ڈٹھم۔ یعنی قرآن حدیث پڑھو، آیات ڈٹھم، اخبار ڈٹھم، کتھے پھل گل باغ بہار ڈٹھم، کتھے بلبل زار نزار ڈٹھم، کتھے خس خاشاک ڈٹھم، ہک نور دے سب اطوار ڈٹھم، کتھے شاہ نظام الدین ڈٹھم، کتھے فرد فرید الدین ڈٹھم۔ فرد فرید الدین، فرد اک صوفیاء دا رتبہ ہے۔ اوہ فرید الدین دا ذکر کر رہے نیں، اپنے مرشد برحق دا ذکر کر رہے نیں۔ اور میں تے کہنا ایہہ سفر اودوں شروع ہو گیا سی جدوں آپ دا ناں غلام فرید رکھا گیا۔ اور اس دن جدوں آپ دی عمر 3-4 سال دی تے آپ دے چچا نے جدوں رسم بسم اللہ ادا کیتی تے آپ نوں ایہہ کہیا گیا، آپ دے چچا خدا بخش ہوراں نے، کہ آکھ غلام فرید الف، آکھ غلام فرید الف۔ تے آپ نے کلا الف نہ بولیا، آپ نے پورا فقرہ ہی بولیا، آکھ غلام فرید الف۔ اوہناں دی کوشش ایہہ سی کہ الف بولن، آپ نے تن واری آکھیا، آکھ غلام فرید الف، آکھ غلام فرید الف۔ اوہ فیر ہر واری بولن، آکھ غلام فرید الف۔ جدوں آپ نے تیسری دفعہ بولیا، آکھ غلام فرید الف، تے الف دی جیہڑی اوہ زور جس ویلے دل تے اثر ہویا، خواجہ خدا بخش دے اتے وجد دی کیفیت طاری ہو گئی اور قوالاں نوں بلا کے قوالی کیتی گئی اور ایہہ سوز دے نال پڑھی گئی اور ایہہ اعلان کر دتا گیا سی کہ آئندہ آؤن والا جیہڑا دور اے، اوہ پنجابی صوفی شاعر خواجہ فرید دا آ رہیا۔ اور اوہ اس واقعے دے وچ پنہاں سی، اس واقعے دے اندر موجود سی، آہ غلام فرید الف۔ کیونکہ الف دا سفر کی سی؟ اوہی جیہڑا بلھے شاہ نے کہیا سی، "اکو الف تیرے درکار۔" تے خواجہ فرید نے وی اوہدی گل کیتی۔ تے اور ایہی سفر ٹردیاں ٹردیاں دھرتی دی اصلاح خواجہ صاحب دے پیش نظر ہمیشہ رہی، اور اوہناں نے ایہہ کوشش کیتی کہ اسیں دھرتی نوں سنوار کے اس سطح تے لے آئیے کہ لوک ایتھوں دے خوشحال ہو جان اور ایتھوں دا غم جیہڑا اوہ مک جائے۔ اک دفعہ اک سردار نے اوہناں نوں کہیا کہ حضرت جی، ساڈے علاقے دے وچ چوریاں تے ڈاکے بہت ہوندے نیں، تے آپ کوئی نسخہ دیو۔ تے آپ نے اپنی مشہور کافی لکھ بھیجی، چوریوں جاریوں استغفار، بخشم شالا رب غفار، گندڑی عادت گندڑے فعلوں، توبہ توبہ لکھ لکھ وار، لکھ لکھ وار۔ میں بدعملی تے کر رحمت، جیں ڈینہہ یار وی نہ یار۔ تیڈا شان ہے فضل کرم دا، میں وچ ڈوہ تے عیب ہزار۔ آون یاد گناہ پرانے، پٹ پٹ روواں زارو زار۔ رات قبر دی ڈینہہ حشر دا، سر تے کڑکم بارے بار۔ میں مسکین فرید ہاں تیڈا، توں بن کون اتارم پار۔ یعنی رب دے حضور اوہناں اپنا پیش کیتا استغفار، اور ایہہ کافی اتنی مشہور ہوئی کہ اس نوں بطور وظیفہ پڑھیا گیا، اور اس چیز نوں لوکاں نے بطور، جس طرح اک لوک پیر دیندے نیں وظیفہ کہ آہ پڑھو، تے اوہ اس علاقے دے لوکاں نے پڑھیا، اور اس سردار نے آپ نوں بعد چ لکھیا کہ ساڈے علاقے چ آپ دی اس کافی دی برکت دے نال چوریاں ڈاکے ختم ہو گئے۔ تے مبلغ حریت و آزادی نوں ہر کسے نے خواجہ فرید نوں خراج عقیدت پیش کیتا، چاہے اوہ علامہ اقبال ہون۔ اور علامہ اقبال نے تے اپنے مکتوبات دے اندر وی خواجہ فرید دا ذکر کیتا، ہور وی تصنیفات دے اندر چار پنج جگہ خواجہ فرید دا ذکر ہے۔ اور اوہناں نے کہیا کہ اس شاعر نوں اک علاقے تک محدود کر دتا گیا۔ اور اج وی میں گل کرنا چاہنا، اوہ جیہڑے اس شاعر نوں اک خاص علاقے تک محدود کرنا چاہندے نیں، اقبال نے وی ایہہ کہیا کہ ایہہ شاعر تے بہت وڈا ہے، بین الاقوامی شاعر ہے، تسیں ایہنوں اک علاقے تک محدود نہ کرو۔ ٹھیک ہے جی۔ تے آخر تے میں مبلغ حریت آزادی جناب خواجہ فرید نوں راجہ رسالو ہوراں دا ایہہ کلام پڑھ کے گل نوں ختم کراں گا۔ تیڈے جیوے روہی رانگلی، تیڈی جیوے روہی رانگلی، تیڈے جیون تھل میدان، تیڈے جیون گابے کٹیاں، تیرے پھل سدا مسکان، توں رتاں دا بادشاہ، تیرے اگے زمین آسمان، توں ادھم دتا قوم نوں، ایہہ تے اوہناں دی پہچان۔ ادھم کی سی؟ اپنے ملک کوں آ وسا توں، پٹ انگریزی تھانے۔ ٹھیک ہے جی، پٹ پٹ انگریزی تھانیاں، پئے اپنی جھوک وسان، تیڈے شعر ہیں کوزے مصریاں، تے توں شاعراں دا پردھان۔ شالا وسن جھوکاں تیریاں، تیڈا جیوے پاکستان۔ واہ۔